بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ وإذ تأذن ربك ليبعثن عليهم إلى يوم القيامة من يسومهم سوء العذاب إن ربك لسريع العقاب وإنه لغفور رحيم۔ وقطعناهم في الأرض أمما منهم الصالحون ومنهم دون ذلك وبلوناهم بالحسنات والسيئات لعلهم يرجعون۔ اس وقت کو یاد کرو جب تیرے رب نے اعلان کیا، ليبعثن عليهم، کہ ضرور بہ ضرور ان یہودیوں پر وہ بھیجے گا قیامت کے دن تک، من يسومهم سوء العذاب، ان لوگوں کو جو ان کو برا عذاب دیں گے۔ إن ربك لسريع العقاب، تیرا رب جلدی انتقام لینے والا ہے، وإنه لغفور رحيم، اور وہ بہت مغفرت کرنے والا، رحم کرنے والا بھی ہے۔ وقطعناهم في الأرض أمما، ہم نے ان یہودیوں کو زمین میں ٹکڑے ٹکڑے کر دیا۔ منهم الصالحون، ان میں سے کچھ لوگ نیک ہیں، ومنهم دون ذلك، اور انہی میں سے جو ہیں ان کے علاوہ بھی ہیں۔ وبلوناهم بالحسنات والسيئات، ہم نے انہیں آزمایا اچھائی اور برائیوں میں، لعلهم يرجعون، یا راحتوں، انعامات اور تکالیف میں، لعلهم يرجعون، تاکہ وہ لوٹ آئیں۔ یہود نا ذکر چلنا پیا اور پچھے جیہڑا واقعہ بیان ہویا، اوہ یہود ہی نا بیان ہویا کہ اللہ تعالیٰ انہاں منع کیتا ہے کہ تساں مچھیاں نہیں نپنیاں، لیکن انہاں اللہ تعالیٰ نے حکم نی نافرمانی کیتی اور اللہ تعالیٰ انہاں بندر اور خنزیر نی شکل وچ انہاں نیاں شکلاں تبدیل کر دتیاں اور اللہ تعالیٰ انہاں 3 دن توں بعد انہاں لوگاں جنہاں ایہہ حرکت کیتی ہے، اللہ تعالیٰ انہاں اپنا عذاب دے کے ہلاک کر دتا۔ اج نی آیتاں وچ وی اللہ تعالیٰ یہود نے متعلق اک خبر دینے پئے، اور اس خبر اللہ تعالیٰ پہلی آیت وچ انداز ہی اختیار کیتا کہ اس وقت یاد کرو جس وقت تساں نے رب انہاں یہودیاں خبردار کر دتا ہے۔ مفسرین لکھیا کہ اس تأذن نا معنی انہاں ہن سمجھ گھنو جی ہن موجودہ زمانے چ کئیاں نوٹس دتا ہویا نا کہ بھائی توں خبردار ہووائیں یا ہی میں تہاں نوٹس دینا پیا۔ تاں اللہ فرمایا یہود نی مسلسل شیطانیاں نی وجہ توں اور مسلسل اللہ تعالیٰ نی نافرمانی نی وجہ توں اساں انہاں تے ایہہ گل لکھ دتی اور انہاں دس دتا کہ اتنیاں نافرمانیاں توں بعد میں وی ایہہ فیصلہ کر دتا کہ قیامت تک ذلت اور رسوائی تساں نا مقدر ہوسی۔ اور ایہہ تساں ہر زمانے نے اندر اللہ تعالیٰ نی طرفوں ایہہ مار اور پھٹکار پونی رہسی۔ اس قسم نیاں جتنیاں وی آیتاں ہن، اسی جیہڑے اج کل انہاں سننے اور پڑھنے آں، تاں فوراً ساڈا ذہن وینا اسرائیل نی طرف کہ قرآن آکھنا پیا انہاں تے ذلت ہے، رسوائی ہے، اور ان اس وقت دنیا تے طاقتور ترین لوگ ہن، اور مسلماناں نے اج وی اتنے ملک ہن، اور ان بے جان ہوئے پئے ہن، اور یہودی جیہڑے ہن ہر جائی تے اپنا اثر و رسوخ اور جو کجھ وی بدمعاشی انہاں چلائی ہوئی۔ تے اساں اک گل تے ایہہ سمجھنی چاہینی کہ قرآن اور حدیث نی کوئی گل غلط نہیں ہو سکدی۔ اس وقت وی تسی ویکھ گھنو کہ غزہ نے اندر ہی جتنا ظلم کرانا پیا اسرائیل، پوری دنیا تے ہر بندہ اج وی گال اسرائیل ہی پیا کڈھے نا، ہر بندہ نفرت کرے نا پیا، مسلمان نہیں، کافر وی، غیر مسلم، دنیا تے رہنے والیاں جتنیاں وی قوماں، اس وقت جس قوم وی تسی آکھسو تاں اوہ آکھسی کہ ایہہ بہت بے غیرت اور ظالم لوگ ہن اور ان بہت انہاں ظلم پئے کرے نے اور انج پئے کرے، اور پوری دنیا تے انہاں نے یعنی حملہ آور ہو کے وی، غلبہ پا کے وی، بظاہر وت وی ذلت انہاں نے مقدر وچ ہی آوے۔ تے ہک گل تے ایہہ وے، دوسری گل ایہہ وے کہ 1968 تک، 1400 سال توں زیادہ عرصہ ہو گیا قرآن مجید نی اس پیشن گوئیاں۔ اور 1400 سال تک دنیا تے یہود نی کدائیں بھی حکومت نہیں، اور 1400 سال توں دنیا تے ذلیل ہونے پئے، اور مختلف ملکاں وچ، مختلف خطیاں وچ اور مختلف علاقیاں وچ ہن وٹے ہوئے۔ اگلی آیت وچ ہی اللہ فرمانے کہ میں انہاں بکھیر دتا زمین، اور انہاں میں ٹکڑے ٹکڑے کر دتا، اور ایہہ عذاب انہاں تے قیامت تک مسلط رہسی کہ ان کہیں نے باج گزار بن کے رہسن۔ ہوسن وت بھی تابع۔ اج بھی اسرائیل اپنی تمام طاقت نے باوجود امریکہ نے تابع، اور امریکہ عیسائیت ہے، ہن یہودی نہیں، لیکن مفادات ہن، انہاں مفادات کی وجہ توں۔ لیکن اج امریکہ اور اس نے حواری پچھوں ہتھ ہٹا گھنن، تے اسرائیل تاں اس کی کوئی حیثیت اور کوئی حقیقت نہیں۔ اور تیسری گل ایہہ ہے، اگر 1968 وچ حکومت لبھ گئی، تے ایہہ بھی اک اللہ تعالیٰ نے نبی نی پیشن گوئی نی تکمیل نی طرف اک قدم ہے، کیونکہ آپ صلی اللہ علیہ وسلم نیاں کتنیاں حدیثاں، آپ فرمایا یہود تساں نال لڑسن، تسی یہود نال لڑسو۔ اور اج توں 50-60 سال پہلے تک ان جتنیاں حدیث آئیاں، انہاں حدیثاں تے بھی لوکاں اشکال ہونا ہے کہ یار یہودیاں نی حیثیت کے وے؟ ان ہر ملک 1000، 2-2 ہزار، 5-5 ہزار، انہاں نال لڑائی کرنا، اک پہلوان نکے بچے نال لڑنا پیا ہووے، ایہہ کیہڑی جنگ ہے؟ لیکن اللہ نا جیہڑا تکوینی نظام ہے، اس نظام وچ اللہ تعالیٰ نے فیصلے تے بڑے سال اور بڑے وقت لگنے۔ حضور صلی اللہ علیہ وسلم فرمایا کہ ان تمام اک جگہ تے جمع ہوسن اور شام نا علاقہ میدان جنگ ہوسی۔ عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام میدان اس شام وچ اترسن اور دجال یہودیاں نا رہبر بن کے اور مقتدا بن کے پوری دنیا نے یہودیاں اپنے کول اکٹھا کریسی۔ مقام لد، حضور صلی اللہ علیہ وسلم حدیث نام بھی ذکر ہے کہ اس مقام لد تے دجال حضرت عیسیٰ علیہ السلام نے ہتھوں قتل ہوسی۔ اور اس لڑائی وچ یہودیاں نی حالت ایہہ ہوسی کہ اگر ان کہیں پتھر اور درخت پچھے بھی چھپسن، تاں اوہ درخت اور پتھر بھی مسلماناں آواز دے کے آکھسن کہ میرے پچھے یہودی چھپے پئے نیں۔ تے ایہہ اللہ پوری دنیا توں انہاں جیہڑا جمع پئے کرے نیں، انشاءاللہ ایہہ موت واسطے جمع ہونے پئے۔ اور تساں پتہ کہ پیڑیاں موت آنی تاں اساں پر لگ وینے، اور گدڑیاں موت آنی تاں اوہ شہر والے پلے منہ کر گھنا۔ تے اک اللہ نا تکوینی نظام بھی ہوئے، اور بظاہر انجے نظر آنا پیا کہ اوہ وقت قریب ہے کہ اللہ پوری دنیا نے یہودیاں اتھے جمع کرینے پئے، جتھے آخری اہل حق اور انہاں یہودیاں نی جنگ ہونی حضرت عیسیٰ علیہ السلام نے قیادت وچ۔ اس نا کتنا وقت ہے اور کدوں اللہ تعالیٰ نا فیصلہ پورا ہوسی اور کے نظام بنسی، ایہہ سارا کجھ پردے چ، اساں حکم ہے اس تے ایمان آننا۔ تے ایہہ تمام چیزاں ہن ہونیاں پیاں اور اللہ نا ایہہ تکوینی نظام حرکت وچ ہے۔ تے ایہہ اس آیتاں وچ اللہ ان دو گلاں بیان کیتیاں کہ ہک، یہودی ہمیشہ کہیں نے باج گزار رہسن۔ اساں چوتھے سپارے چ فرمایا، بحبل من اللہ وحبل من الناس، یا اللہ انہاں پناہ دے دیون، یا ان لوگاں نی پناہ وچ کہیں نال معاہدہ کر کے، کہیں نے ماتحت بن کے اور کہیں نیاں روٹیاں تے پلن تے پلن، یہودی قیامت تک اپنے سرے تے پلنے جوگے، کدائیں جوگے بھی نہیں رہے۔ ایہہ قرآن نا فیصلہ۔ اور اساں تسی جتنا غور کریسو، انشاءاللہ قرآن نی صداقت ہور زیادہ واضح ہوسی۔ اور اس نے مقابلے وچ اللہ تعالیٰ مسلماناں 1400 سال توں جیہڑا غلبہ دتا اور جس انداز وچ اسلام پھیلا، ہک مکہ، وت مدینہ منورہ، وت عرب، اور اج پوری دنیا تے الحمدللہ مسلماناں نے ملک ہن، حکومتاں ہن، اور اللہ تعالیٰ انہاں اپنیاں آزادیاں دتیاں ہوئیاں ہن، اپنے ملک دتے ہوئے ہن، اپنے وطن دتے ہوئے ہن، اور آزادی نال انہاں اپنا نماز، روزہ سارا کجھ کرینے پئے۔ باقی جیکوں ہر قوم تے زوال آنا، اوہ زوال نا سامنا اساں بھی ہوے۔ اساں ایہہ گل تسلیم ہے کہ اس وقت اسی زوال وچ ہاں، اور ساڈا اوہ دور ہے جیہڑا آزمائش اور اللہ تعالیٰ نی طرفوں ہک سخت امتحان نا دور ہے، اور اجے تک ایہہ پتہ نہیں کدوں تک چلسی، کیونکہ اسی جاگنے بھی کوئی نہ پئے۔ جس وقت لوگ جاگ ونجن تے اللہ حالات بدل دینے۔ لیکن اجے اسی اتھی کھڑوتے وے پوری دنیا تے، خالی اسی نہیں، ہر جگہ تے مسلماناں نے حالت تک گھنو۔ اگر ذرا جئی بھی آئی ساڈے وچ کوئی رمق ہوویا، تے غزہ وچ ہی حالات ہوون کہ نہ کوئی عرب ملک ابھرنا پیا، نہ کوئی اڑوس پڑوس ابھرنے پئے، عوام ابھرنی پئی ہے، احتجاج کرنی پئی، اور انہاں نے احتجاج نے کے اثر ہونا؟ بس ایہہ کجھ ہی ہوئے۔ اور باقی اسی جتھے کھڑوتے ہیں، سارے اتھے ہی کھڑوتے۔ نہ اسی اللہ نی طرف رجوع ہے، نہ توبہ، نہ کوئی جہاد نی طرف ساڈی نقل و حرکت ہے، نہ کوئی اجتماعیت ہے۔ سب بھیڈ بکریاں اسی بنے ہوئے ہیں، اپنی اپنی جماعتاں تقسیم ہیں، اپنے اپنے لیڈراں نے جھنڈے اساں چائے ہوئے ہیں، کے مذہبی تے کے سیاسی۔ مذہبیاں نیاں اپنیاں جماعتاں، اور او آکھنا میں اپنا لیڈر نا گھوڑا بھجائیں۔ کدائیں دین نا کوئی کم ہووے تے جناب، اے ہن اسلام آباد مسیت ڈھٹھی، وت او بنی، تے ہن جناب سوشل میڈیا تے ترے چار ساڈیاں مذہبی جماعتاں، ہک آہنا میڈا مولوی زندہ باد، دوا آہنا میڈا مولوی زندہ باد، ہک آہنا میں ہی فیصلہ کروایا، دوا آہنا میں کروایا۔ کے اسی مذہبی، کے سیاسی؟ اساں مننی چاہیے ایہہ گل کہ اسی سارے جس چھوٹے پن نے شکار ہو چکے ہیں۔ اللہ ہی ساڈے ان حالات تبدیل کرے اور ساڈے اندر کوئی اجتماعیت اور اسلام نا درد۔ اسی تاں ایہہ ہی بھڑنے پئے، ایہہ ہتھ تھلے بنھینا، ایہہ اتے بنھینا، اور او نہ سارا کپی آنے۔ ہتھ تھلے بنھنے آلیاں بھی تے چھوڑنے آلیاں بھی تے بنھنے آلیاں بھی۔ پوری دنیا تے اللہ تعالیٰ حالات اس وقت تبدیل کرنے جس وقت ساریاں قوماں نا رخ ہک ہووے۔ إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم۔ اللہ تعالیٰ نے انج میں حالات کدے نہیں ٹھیک کیتے کہ تسی جتھے بیٹھے ہو، اتھے بیٹھے رہو تے میں سن کی تساں نے منہ اگے چا رکھاں۔ قوماں اپنے حالات پہلے بدلینیاں، وت اللہ تعالیٰ نے میں نال کھڑو ہووے اور وت انہاں نے میں حالات تبدیل کر دینا۔ ساڈے اندر نہ توبہ، نہ رجوع ہے، نہ انابت ہے، نہ کوئی مادی طور تے مسلمان اپنی طاقت اور قوت اس انداز وچ مجتمع کرینے پین۔ اج بھی، لیکن چونکہ ہر ملک دے جیہڑے حکمران ہن، ہن ظاہر ہے سارے چور، ڈاکو، لٹیرے اور جیہڑے امریکہ اور انہاں نے مفادات نے محافظ ہن۔ اسی اردن گئے نا، تے میں ایک اتھے عالم ہے، تبلیغی بھی ہے، عالم بھی ہے، میں انہاں کوں پچھیا، میں کہیا اردن نے حالات کے جن؟ تو اس میں آکھیا، عربی چ آکھن لگیا کہ بالکل پاکستان وانگوں۔ میں آکھیا، میں سمجھ نہیں آئی تہاڈی گل۔ اس آکھیا، جدهما واحد، انہاں دوواں نا دادا ہک ہے۔ ساڈا بھی دادا امریکہ، تساں نا دادا بھی امریکہ۔ تے دادا جے ہک ہے تے اگوں پوتریاں نے حالات ہک جیہے ہی ہونے۔ تے امریکہ ساڈے پوری امت نا دادا، ہر جائی تے اسی نی چلنی پئی، اسی نے مننے والے بیٹھے ہن، اسی نے حکمران بیٹھے ہن۔ تے ای جد تک امت اجتماعیت تے نہیں آنی، قرآن اور حدیث نی تعلیمات تے نہیں آنی، ایہہ ذلت ساڈی مقدر ہے۔ اسی ہن ایہہ کتنا یوم آزادی جی کل؟ 78 سال تاں اساں بھی ہو گئے اس ملک بنیا، لیکن بہرحال دنیا نے بہت سارے ملکاں توں اسی بہتر ہیں۔ اللہ نی اس نعمت تے تاں شکر ادا کرنا چاہیے کہ اللہ تعالیٰ ایک ایجا ملک دتا جس وچ ساڈیاں مسیتیاں ہن، ساڈیاں داڑھیاں ہن، ٹوپیاں ہن، قرآن نے درس ہن، بیان ہن، نمازاں ہن۔ دنیا دے بہت سارے اسلامی ملکاں وچ کوئی منبر توں اپنی گل بھی نہیں کر سکدا۔ ساڈے ملک وچ الحمدللہ منبر نی آزادی، بولنے نی آزادی، اور جناب جتھے دل کرے نا مسیت پا گھنو، مدرسہ پا گھنو، دین نی گل کر گھنو۔ الحمدللہ ایہہ اللہ تعالیٰ نی بہت بڑی نعمت ہے۔ تے ایہہ کل 14 اگست بھی آوے، تے اس حوالے نال بھی ایہہ جیہڑی قوماں نا ملک ہونا نا، ہکی جائی تے ہونا، ایہہ اللہ نیاں نعمتاں چوں بہت بڑی نعمت۔ اتھے اللہ یہودیاں نی اگلی آیت وچ آنا پیا، اللہ ہی سزا نے طور تے ذکر کیتا کہ میں تساں دنیا نے مختلف ملکاں کھنڈا دتا۔ ایہہ کھنڈاونا اللہ نا عذاب ہے۔ مسلماناں کے ہکی جائی تے جمع کر دیونا، ایہہ اللہ تعالیٰ نی نعمت ہے۔ اللہ اساں ہندوؤں نی گندگی چوں کڈھ کے اساں اپنا آزاد ملک دے دتا۔ اج اساں کہیں نا ڈر نہیں، کہیں نا جناب اساں خوف نہیں۔ الحمدللہ اسی ہندوستان وچ مسلمان تعداد وچ ساڈے نالوں زیادہ، لیکن ہن شودے کسمپرسی وچ ہر وقت ڈرے وین، ہر وقت سہمے وین۔ اسی الحمدللہ سر چا کے پئے ٹرنے، جو کجھ بھی حالات ہون، لیکن ایہہ تے ہووے نا، ملک تے ساڈا اپنا۔ اور الحمدللہ اس بنیان مرصوص وچ منجی بھی اساں ٹھیک ٹھوک گھدی، تے اللہ ہک ہور اساں عزت دے دتی۔ پوری دنیا نے مسلماناں نے سر جیہڑے ہن فخر نال بلند ہو گئے۔ تے اس لحاظ نال ایہہ ملک اللہ تعالیٰ نی بہت بڑی نعمت ہے کہ اللہ تعالیٰ اساں دتا ہی، بس اللہ اساں اس نی قدر نی توفیق دیون اور اس نی حفاظت نی توفیق دیون۔ اسی تاں اس نے پچھے لگے پئے ہاں ہتھ دھو کے، لیکن ایہہ اللہ ہی ہوے جیہڑا 8 لکھ بندے قربانیاں دتیاں ہن اور ہن لکھاں لوگ 1947 وچ قتل ہوئے، انہاں نے لہو نی برکت نال اللہ اس ملک چلائے نے۔ تو ان لوگ اسلام واسطے، دین واسطے اپنے اتھوں چھوڑ کے ادھے آئے کہ بھئی اتھے شاید بہت مدینے والی ریاست بنسی، لیکن ایہہ تاں نہیں بن سکی، لیکن انہاں نی قربانی تاں لگی ہوئی۔ اس قربانی نی برکت نال اللہ تعالیٰ اس ملک چلانے پئے۔ اسی جتھے اپنے واسطے دعائیں منگنے آں، اتھے ملک واسطے ڈھڈوں اساں دعا کرنی چاہیے۔ ایہہ بہت بڑی نعمت۔ اللہ قرآن مجید وچ حضرت موسیٰ علیہ السلام نا واقعہ کتنیاں جائیاں تے بیان کیتا، اور حضرت موسیٰ بار بار فرعون ایہہ آکھیا کہ میں اپنی قوم غلامی چوں کڈھنے واسطے آیا۔ یعنی نبی بھی جتھے دعوت دیون آنے تو اتھے خالی نماز روزے نی گل کرن نہیں آنے۔ نبی اپنیاں قوماں غیرت دیون آنے کہ بھائی کہیں نے ماتحت بن کے نہ رہو، اپنے آزاد رہو۔ حضور صلی اللہ علیہ وسلم اپنی ریاست قائم کیتی، 10 لکھ مربع میل تے حضور اپنی زندگی وچ اپنی ریاست قائم کر کے اور جناب ایہہ پورا اک نظم بنا کے دنیا توں تشریف گھن گئے۔ اور الحمدللہ اوہ نظم 1400 سال توں ودھنا ہی پیا اور چلنا ہی پیا۔ مسلمان دنیا تے موجود ہن اور حضور فرمایا قیامت نی صبح تک موجود ہن۔ ایہہ نہیں کہ نہ کوئی ختم کر دیسی۔ دنیا نی کہیں قوم نی کوئی گارنٹی نہیں، لیکن مسلمان نی قیامت نے وقت تک گارنٹی کہ دنیا تے مومن ہر دور وچ نبی نا کلمہ ہی قیامت تک پڑھینا رہسی۔ ایہہ اتنی بڑی عزت ہے جیہڑی اللہ امت مسلمہ دتی۔ تے ایہہ نعمت ہے آزادی نا ملوائنا۔ بنی اسرائیل اللہ فرعون توں نجات دتی، نجات توں بعد اللہ بار بار اس احسان یاد دوایا کہ تسی تاں غلام ہے ہو، میں تساں الگ ملک دتا، الگ وطن دتا، آزادی دتی، اتنے بڑے ظالم نے تھلوں کڈھیا، لیکن تسی وت اینے کم پئے کرنے ہو۔ ایہہ حضرت موسیٰ نی قوم ہے۔ تاں اللہ تعالیٰ اساں جیہڑی آزادی دتی، اللہ نی کہیں نال رشتہ داری نہیں ہونی۔ اگر اسی وگڑ وساں تاں ساڈے بھئی ایہہ حال ہوسی جیہڑا انہاں نال ہویا۔ تے اگر اسی صحیح نہج تے رہساں تاں اللہ تعالیٰ بہتری کر دیسن۔ اللہ تعالیٰ اساں اور اس ملک اللہ تعالیٰ خوبصورت بنا دیون جی۔ وَإِذْ تَأَذَّنَ رَبُّكَ، تہاڈے رب ایہہ فیصلہ تساں نے رب اعلان کر دتا کہ لَيَبْعَثَنَّ عَلَيْهِمْ إِلَىٰ يَوْمِ الْقِيَامَةِ، قیامت نے دن تک انہاں تے ضرور بہ ضرور ایہہ جیہے لوگ مسلط ہونے رہسن، مَن یَسُومُھُمْ سُوءَ الْعَذَابِ، جیہڑے انہاں سخت سزا دینے رہسن۔ إِنَّ رَبَّكَ لَسَرِيعُ الْعِقَابِ، اس واسطے کہ اللہ توں جلدی عذاب دیونے والا اور پکڑنے والا کوئی نہیں۔ وَإِنَّهُ لَغَفُورٌ رَحِيمٌ۔ اللہ جتھے اپنی ڈاڈھی صفت ذکر کرے نے، اتھے نال نرم صفت بھی ذکر کرے نے۔ فرمایا میں ہواں تاں ڈاڈھا، لیکن میں غفور الرحیم بھی ہواں۔ انج بھی نہیں کہ میں کہیں تے انج ظلم کرینا رہواں اور لوگاں نال زیادتیاں کرینا رہواں، میں زیادہ مہربانیاں کرینا۔ وَقَطَّعْنَاهُمْ فِي الْأَرْضِ أُمَمًا، میں انہاں یہودیاں زمین نے اندر ٹکڑے ٹکڑے کر دتا، جماعت در جماعت بنا کے میں انہاں تقسیم کر دتا۔ حضور انہاں مدینے چوں کڈھیا، ان خیبر لگے گئے۔ حضرت عمر انہاں خیبر چوں کڈھیا، اتھوں کڈھ کے فرمایا جزیرۃ العرب چوں بھی نکل ونجو۔ اس دیہاڑے نے ان بکریاں ہن جناب، انہاں نا کوئی چرواہا نہیں، اور ان 1400 سال توں دنیا تے ذلیل ہوئے، اور ہن انہاں اللہ وت اکٹھا کیتا۔ منہم الصالحون، سارے اک جیہے نہیں ہونے، فرمایا انہاں چوں کجھ اچھے بھی ہون، ومنہم دون ذلک، اور کجھ برے بھی ہون۔ وبلوناہم بالحسنات والسیئات۔ ایہہ صرف یہودیاں واسطے قانون نہیں، دنیا نی ہر قوم واسطے ایہہ قانون ہے۔ فرمایا اساں انہاں قوماں آزمایا، حسنات نعمتاں دے کے بھی، والسیئات اور تکلیفاں دے کے بھی۔ آزمائشاں بہوں آون تے ایہہ بھی اللہ تعالیٰ نی طرفوں اک امتحان ہونا پیا ہونا، اور بہوں نعمتاں آنیاں پیاں ہون تے نعمت بھی اللہ تعالیٰ نا امتحان ہونا کہ ان قوماں نعمت نے اندر کے کرنیاں۔ بر وقت بارشاں ہونیاں پیاں، فصلاں اگنیاں پیاں، ٹائم تے جناب سارے غلے اگنے پین، معاشی طور تے قوم مضبوط ہو گئی پوری۔ ایہہ قوماں نی کامیابی، ایہہ افراد نی حسنات نہیں، قوم نی حسنات، کہ قوم نی معاشی ترقی ہو گئی، طاقت انہاں حاصل ہو گئی، قوت حاصل ہو گئی، وت اللہ تعالیٰ نی طرفوں نعمتاں آنیاں پیاں، تے ایہہ آزمائش ہے۔ اور اگر قوم ذلیل ہو گئی، پست ہو گئی، معاشی طور تے کمزور ہو گئی، تب ایہہ سیئات ہے کہ اللہ تعالیٰ نی طرفوں انہاں تے اس انداز وچ آزمائش ہونی پئی۔ فرمایا، اسی انہاں آزمائشاں ہر قوم تے بھیجینے ہاں، لعلہم یرجعون، تاکہ او میری ذات نی طرف رجوع کرن۔ اللہ تعالیٰ اساں بھی رجوع نی توفیق دے۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم. صلى الله تعالى على النبي الكريم وعلى آله وسلم.